اے شراباں دے چھلکتے، یہ شرابوں کے چھلکتے ہوئے جام، یہ بدار حسن کا حسن اور یہ رنگین شامیں، یہ کچھ نہیں ہے۔ اے مٹیاراں تے کڑیاں جنہ دے پیچھے لگ کے تو اپنیاں جوانیاں پیا رولنا جوانا، اے کچھ بھی نہیں نے، اے سب دھوکھا ہے، اے سب دنیا دا فراڈ ہے، اے سب میرے تیری امتحان واسطے ہے۔ 70 سال دا بابا اپنے گریبان تے نظر پاک کے سوچے، کوئی ایک سجدہ ایڈا لمحہ ہے گا، کوئی ایک سجدہ جو اللہ کے حضور اتنا لمبا کیا ہو کہ سجدے میں گر گئے ہو تے گھر والے آکھیا ہوئے کہ تے ابا جی فوت نہیں ہو گئے، بیوی نے آکھیا ہوئے کہ میرا خامد دنیا تو ٹوٹ نہیں گیا ہے، کوئی سجدہ کوئی نہیں۔ ایک سجدہ بھی 70 سال کی نمازوں میں ہمارے پاس نہیں ہے، دنیا تے عبادت کرنا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ مر گیا اے مزدوری کردہ، گھر دی روٹی پوری کردہ، اونے بھی تے مر جانا ہے جو اعلان ضروری کردہ، تے سنگ مرمر کاتب لکھدا، مویاں دی مشہوری کردہ، مرلے کھو کے حج نو جائیے، مالک نہیں منظوری کردہ۔ قرآن کریم دی جو آیہ مبارکہ دا کچھ حصہ میں اس وقت تہاڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کر چکیا ہاں۔ اے سورۃ البقرہ اور آیت نمبر 102 ہے، آیت نمبر 201 ہے۔ اللہ پاک نے اس آیہ مبارکہ دے اندر دنیا اور آخرت دی کامیابی دی طرف اشارہ فرمایا ہے۔ اللہ دی زمین تے آن والے ہر انسان واسطے دنیا اور آخرت دی کامیابی اینی ضروری ہے جنہ انسان لئی ساہ لینا ضروری ہے، لیکن بہت سارے ایسے لوگ نے کہ جو دنیا اور آخرت دی کامیابی دے راز نو جان دے ہی نہیں، اور بہت سارے ایسے نے جڑے جاننا چاہتے ہی نہیں۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر آپاں اسی بات تے غور کرنا ہے کہ اسی دنیا اور آخرت دی کامیابی کیویں حاصل کر سکنے ہیں۔ یاد رکھیے کہ دنیا اور آخرت دی کامیابی واسطے دو گلاں سمجھنیاں بڑی ضروری نے۔ نمبر 1، اسی دنیا تے کی لین آئے ہاں تے
آخرت وچ کی لین جانا ہے. بس اے کامن جی بات سمجھ لو کہ ہم دنیا میں کس لیے آئے ہیں اور آخرت میں کس لیے جائیں گے. بس اے دو گلاں سمجھیں. سب تو پہلے یہ سمجھنا ہے کہ اسی دنیا تے کی لینا ہے. اس وقت اللہ دی زمین تے 8 ارب انسان نے 8 بلین. انہاں وچوں بہت سارے ایسے لوگ نے کہ جنہاں دی زندگی دا کوئی مقصد ہی نہیں، کوئی گول آف لائف ہی نہیں. جنگلاں چ رہ، جنگلاں چ پڑے، جنگلاں چ جوان ہوئے، جنگلاں چ بوڑھے ہو گئے اور جنگلاں چ مر گئے. اور اکثر لوگ ایسے بھی نے اللہ دی زمین تے کہ جنہاں نے اپنا گول آف لائف، اپنی زندگی دا مقصد خود ہی اپنے کولوں ہی بنا لیا ہے. ایسا زندگی دا ٹارگٹ جہدا کوئی پرپس نہیں، جہدا کوئی مقصد نہیں. پیسہ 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 پیسہ، آئے پیسے لئیاں، کرو پیسے لئی نکلنے ہاں، واپس پیسے لئی جانے ہاں، کاروبار پیسے لئی کرنے ہاں، جوان پیسے لئی ہو رہے ہاں. پیسہ بس، اور کوئی مقصد نہیں. اور بہت سارے ایسے لوگ بھی نے کہ جنہاں نو اپنی زندگی دے مقصد دا تے پتہ ہے کہ اسی دنیا تے عبادت لئی آئے، لیکن وہ اندھی تقلید کر رہے ہیں، بلائنڈلی فالونگ کر رہے ہیں. ویکھیا ماں باپ نو بتاں دی پوجا کر دیاں نو بھی کیتی جا رہے، ویکھیا ماں باپ نو قبراں پوج دیاں نو بھی پوجی جا رہے، ویکھیا ماں باپ نو غیر اللہ دی پوجا کر دیاں کیتی جا رہے، کر دیاں کر دے مر گئے. یہ وہی بات ہے جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائی کہ کل مولود یولد علی الفطرہ فابواہ یہودانہ او یمجسانہ او ینصرانہ. اللہ کی زمین پر پیدا ہونے والا ہر بچہ مسلم ہی پیدا ہوتا ہے. فابواہ یہودانہ، اس کے ماں باپ اسے یہودی بنا دیتے ہیں. کیویں وہ بڑا ہوندا ہے، ماں باپ نو ویکھدا جڑے مذہب تے ماں باپ نے وہ بھی اودے تے لگ جاندے. او یمجسانہ، یا اس کے ماں باپ اسے مجوسی بنا دیتے ہیں. وہ بڑا ہوندا ہے ویکھدا میرے ماں باپ اگ دی پوجا کر دے نے، وہ بھی کرن لگ جاندے. او ینصرانہ، یا ماں باپ اسے نصرانی بنا دیتے ہیں. جڑے مذہب تے ماں پیو نے، جڑے مذہب تے لوکاں نو ویکھدا اودے لگا ہے، اندھا دھند پیروی کرنا. اور اللہ دی زمین تے بہت سارے لوگ ایسے بھی نے کہ جنہاں نو اپنی زندگی دے مقصد دا بھی پتہ ہے کہ اسی دنیا تے عبادت لئی آئے ہاں، اور یہ بھی پتہ ہے کہ اسی دنیا تے اللہ دی عبادت لئی آئے ہاں. اور انہاں لوگاں نو مسلمان کیا جاندا ہے جنہاں دی تعداد اس وقت اللہ دی زمین تے تقریباً 2 بلین 2 ارب مسلمان. مسلم جاندے نے کہ اسی دنیا تے عبادت لئی آئے، اور یہ بھی جاندے نے کہ اسی عبادت اللہ دی کرنے واسطے آئے. لیکن انہاں وچ بھی ایک مسئلہ ہے کہ اے اللہ دی عبادت دی روٹین نو، او دی عبادت دے طور تے طریقے تو واقف نہیں. کیویں کرنی، کیویں قبول ہوئے گی، کیڑی قبول ہوئے گی تے کیڑی نہیں ہوئے گی، اس چیز دا پتہ کرن دی کوشش نہیں کر دے اکثر مسلمان. اے جنہیں بندیاں دا پیچھے میں ذکر کیتا ہے، جنہیں گروہ، جتنے طبقات کا پیچھے میں نے ذکر کیا ہے، یہ سب کے سب اس وقت تک دنیا میں ناکام رہیں گے جب تک یہ اپنے دنیا کے اوپر آنے کا مقصد اس سے نہیں پوچھیں گے جس نے ان کو دنیا میں بھیجا ہے. سانو دنیا تے کن نکلا ہے؟
साडा खालिक कौन है? अल्लाह। खालिक का मतलब बनाने वाला, मूजद। अल्लाह ने सानू बनाया। जिमें कोई इंजीनियर मशीनरी बनाता है, पेचीदा मशीनरी, कॉम्पलीकेटेड मशीनरी तैयार करता है, ऐसी मशीनरी कि जिन्हों चलाने का आम बंदे नूं पता ही नहीं, वो फिर नाल एक किताब च लिखता है भी एवें नहीं छेड़िया जे ना, ये बड़ी खास मशीनरी है, ये चलाने का तरीका ये मैं लिखा है, ये तो पढ़ लो जिन्हें चलाना। अल्लाह पाक ने एक इंसान है जी समझ लो जिवें मशीन बनाई, तो अल्लाह पाक ने बना के ते दे नाल भी हिदायतनामा उतारिया भी इनू चलाने का भी तरीका है, ये एवें नहीं चलते। और हर दौर के इंसान वास्ते अलग अलग हिदायतनामा आया। अल्लाह फरमाते ने लिकुल्ली अजलिन किताब, हमने हर दौर का हिदायतनामा अलग अलग उतारा। हर दौर के इंसानों वास्ते अलग किताब। हुण यह दौर चल रहा, इस दौर के इंसान वास्ते जिहड़ा हिदायतनामा आया वो ए हिदायतनामा, इनू की कहते हैं? ए कुरान पाक। ये इस दौर के इंसान की मशीनरी नू चलाने का हिदायतनामा है। ਇਹਦੇ ਚ लिखा है कि हमने इंसान को किस लिए बनाया, मकसद क्या है। 27वां पारा है सूरह ज़ारियात, आयत नंबर 56। अल्लाह पाक फरमाते हैं, फरमाया वमा खलक़तुल जिन्न वल इंसा इल्ला लियअबुदून। फरमाया कायनात दे लोग असी जिन्ना नू ते इंसाना नू, वमा खलक़तुल जिन्ना, मैं जिन्ना नू, वल इंसा और इंसाना नू पैदा किया है, इल्ला मगर, लियअबुदून अपनी इबादत वास्ते। हज़रात मोहतरम, अल्लाह पाक ने मैनू ते तुहानू इंसाना नू ते जिन्ना नू सिर्फ अपनी इबादत लई पैदा किया है। जिहड़ा बंदा अल्लाह दी इबादत नहीं करदा वो खुश ना होवे, जिहड़ा बंदा नमाज़ां नहीं पढ़दा वो राजी ना होवे, जिहड़ा बंदा अल्लाह पाक दे दर ते सजदा नहीं करदा वो राजी ना होवे, जिहड़ा बंदा अल्लाह पाक दे वजूद नूं ही नहीं मनदा वो खुश ना होवे। मैं बड़ा वड्डा काम पिया करना वा। अगर तू अल्लाह दी इबादत नहीं करदा ते रब नूं तेरी इबादत दी लोड़ भी कोई नहीं, सारी कायनात ओदी इबादत कर दी है। तू नहीं करेगा की ख्याल ओदी इबादत नहीं होएगी, तू सजदा नहीं करेगा की ख्याल है कोई सजदा नहीं करेगा, तू मस्जिद नहीं आएगा की ख्याल है कोई और ओदी तलबीह ते तस्बीह नहीं करेगा। कायनात दा दर्रा दर्रा, खिता खिता, टुकड़ा टुकड़ा, गली गली, नगर नगर, कूचा कूचा अल्लाह दी इबादत करदा है। सूरह हज विच अल्लाह पाक ने फरमाया वलिल्लाहि यस्जुदु मन फिस समावाति व मन फिल अर्ज़ि वश्शम्सु वल क़मरु वन नुजूमु वल जिबालु वश्शजरु वद्दवाबु व कसीरुम मिनन नास। फरमाया कायनात दे लोगो, जो कुछ आसमान अंदर है, जो कुछ जमीन अंदर है, सब अल्लाह पाक नू सजदा कर रहा है। सूरज भी, चंद भी, सितारे भी, पहाड़ भी, दरख्त भी, चुपाए भी। सूरह रात अंदर फरमाया वलिल्लाहि यस्जुदु मन फिस समावाति व मन फिल अर्ज़ि तौअन व करहा व ज़िलालुहुम बिल गुदुव्वि वल आसाल। फरमाया जो कुछ आसमान में है, जो कुछ जमीन में है, सब अल्लाह के यहाँ सजदा करते हैं। तौअन व करहा, खुशी में भी ना खुशी में भी, वज़िलालुहुम, हत्ता के अशिया के साए भी अल्लाह को सजदा करते हैं।
اے پہاڑاں دے سائے جدو ڈھل دے نے اللہ نو سجدہ کر دے نے اے درختاں دے سائے جدو ڈھل دے نے اللہ نو سجدہ کر دے نے اے دیواراں دے سائے جدو ڈھل دے نے اللہ نو سجدہ کر دے نے اے انساناں دے سائے جدو ڈھل دے نے اللہ پاک نو سجدہ کر دے نے کائنات دی ہر چیز اللہ دی عبادت وچ لگی ہے حضرات محترم سورۃ البقرہ پڑھیے اللہ پاک فرماتے ہیں وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ فرمایا کچھ پہاڑ کچھ پتھر انجدے نے اللہ دے ڈر تو پہاڑا دیاں چوٹیاں تو زمین تے گر جاندے نے پہاڑا دیاں چوٹیاں تو زمین تے گر جاندے نے بڑے بڑے پتھر کیوں من خشیت اللہ اللہ کو ڈر کے اللہ دی عبادت کر کے اللہ دے سامنے سجدارے دوڑ واسطے پہاڑا دیاں چوٹیاں تو گر جاندے نے سورہ نمل وچ فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدْ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدتُّهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِنْ دُونِ اللَّهِ حضرت سلیمان پیغمبر نے پرندیاں دی حاضری لائی ہد غیر حاضر فرمایا میں نو ذبح کر دے مانگا یا کوئی دلیل لے کے آئے گا ہد آیا اے سلیمان پیغمبر میں نو کچھ نیا کھیا جے میں سبا دی خبر لے کے آیا ایک ایسی قوم جن کی حاکم ایک عورت ہے اس کا تخت بڑا خوبصورت ہے وہ ساری سچان نو سجدہ پہ کر دینے وہ سارے سورج نو سجدہ پہ کر دینے اگو حدود کی کہیں گے اللہ یسجدو للہ الذی یخرج الخبا اے سلیمان پیغمبر انہاں نو سورج نو سجدہ نہیں کرنا چاہیدہ انہاں نو سجدہ تے رب نو کرنا چاہیدہ کیونکہ پوری کائنات دا خالق بھی اللہ مالک بھی اللہ رازق بھی اللہ داتا بھی اللہ دستگیر بھی اللہ علا کل شیء قدیر بھی اللہ فعال لما یرید بھی اللہ علیم بذات صدور بھی اللہ کن فیکن دی اتھارٹی دا مالک بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوانا دا فدانا دا شفانا دا جلبت دا خلبت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بھاگ والیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا ابدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیوبندیاں دا شیعیاں دا حیواناں دا انساناں دا کائنات دے درے درے ٹکڑے ٹکڑے چپے چپے خطے خطے گلی گلی نگر نگر دا مالک اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اے تقریر ہد دی کن دی ہد دی تقریر دا مفہوم ہے ایڈی کی سیریز ہو ایڈی ہد دی ویکھیا کدی ایڈی سیری آڑا تے ایتھے کئی نے انہاں دے سیر ایڈے ایڈے سیر نہیں سرے ہی کیا نہ سیر نہیں سرے نے اتو سریاں دے اتے ایڈے پگڑ بڑے نے تے پگڑیاں سمیت قبراں تے سجدے پہ کر دے نے ہائے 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 اور دعا کرو اے ایڈے ایڈے سریاں آلیاں نو اللہ تعالیٰ اینی عقل بھی دے دی
اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار اے بندیا تینوں بندہ بنایا مولا اے بندیا تینوں بندہ بنایا مولا تھا سجدے والا پانا رولا اے بندیا تینوں بندہ بنایا مولا تھا سجدے والا پانا رولا اللہ اللہ پتھر دے وچ کیڑے نو کون پال دائے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے اونوں راضی کر لے کعبہ لائے تھا سجدے والا پانا رولا اللہ اللہ میں قربان جاواں اب تو سجدہ نہیں کرتا تو سمجھنا میں پتہ نہیں کی ہے یہاں پوری کائنات اس کی عبادت میں لگی ہوئی اللہ اللہ میں قربان جاواں صحیح البخاری میں چاندہ ہے کئی بندے نمازہ نہ پڑھ کے بڑے آکڑ کھا بڑے پھر دے میں نہیں پڑھ دوں نہ پڑھ پائی تم نماز ایسے چھوڑتے ہو جیسے اللہ کو تمہارے سجدوں کی ضرورت ہے نہ انج دیاں گلہ نہیں کری دیاں تے نہیں سوچی دیاں میرے نبی نے فرمایا ہے 7 آسمان چر چر پہ کر دینے فرشتیاں دے پہار نال تے فرمایا 7 آسمانہ چا اینی تھامی خالی نہیں پئی جتھے کوئی فرشتہ اللہ دے سامنے سجدے چ نہ ڈگیا پیا ہوئے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درام صحیح البخاری میں چاندہ ہے نبی پاک علیہ السلام کھجور دے سکے تنے دنال ٹیک لگا کر کے میرے پیغمبر خود برشاد فرما کر دے ایک مدینے دی عورت کہن لگی محبوب میں تو آڈے واسطے منبر نہ بناواں آپ نے فرمایا بی بی جویں تیرا دل کر دائی انہیں غابہ جنگل وچوں لکڑی لے کے آمدی غابہ مدینہ سے 6 میل کے فاصلے پر ایک جنگل تھا وہ دے وچوں لکڑی مگوائی اس لکڑی دا میرے پیغمبر واسطے نے منبر بنایا مسجد نبی وچ منبر رکھ دیتا فیصلہ بات دیو میری ماں بہنوں پتہ لگا مسجد نبی دے وچ سب تو پہلا منبر ایک عورت نے بنایا سی تو سونا اکٹھا کیتی جانی ہے تو لیڑی بنائی جانی ہے تو جتیاں خریدی جانی ہے تو بھی لپسٹکائی بنائی جانی ہے تو نیل پالشاں دے ٹھیر لائی جانی ہے نہیں میری یہ بہنا یہ سب کچھ تے رہ جانا ہی کوئی اللہ دے راہ وچ خرچ کریا کر مدنی مسجد وچ کوئی شے لوا دیا کر مرکز اخلاص وچ کچھ نہ کچھ حصہ پایا کر ایک سرخیاں پیچھے رہ جانیاں نے جڑا رب دے رستے چ خرچ کرنا ہے وہ قبر وچ تیرے کم آنا ہے اللہ اللہ میں قربان جاواں منبر بن گیا نبی پاک منبر اتے براجمان ہو گئے انج میرے پیغمبر منبر اتے کھڑے نے تے روڑ دیاں آوازاں لگ پیاں صحابہ چپ ہو گئے میرے پیغمبر بھی خاموش ہو گئے پتہ لگا آواز اس تنے وچوں پئی آندی ہے میرے پیغمبر کول چلے گئے نبی پاک نے ہنج کر کے کھجور دے سکے تنے نو اپنے سینے نلا لیا میرے پیغمبر نے سینے نلا لیا تے کھجور دا سکا تنا میرے پیغمبر دے سینے نلگ کے چپ ہو گیا ہے جویں ماں دی گود وچ بچہ چپ ہو جاندا ہے واہ سونیا تیرا پسینہ بھی سونا مدینہ بھی سونا تیرا سینہ بھی سونا اللہ تیرا مدینہ بھی سکون والا تیرا پسینہ بھی سکون والا تیرا سینہ بھی سکون والا اللہ اللہ میں قربان داما تنال میرے پیغمبر فرماتے نے بخاری وچ لکھیا ہے میرے آقا فرماتے نے جان دے دے اتنا کیوں روندا پیا ہے محبوبہ پتہ نہیں فرمایا ہے اللہ دا ذکر سندا سی نالے اللہ دا ذکر کردا سی ہن ذکر تو دور ہو گیا ہے رون لگ پیا ہے پتہ لگا
مولا اتنے بھی اللہ پاک دی عبادت پر کر دینے. حضرات دی وقار صحیح البخاری بچ آندا ہے ایک اللہ دے نبی نو ایک چوٹی نے کٹ لیا, ایک کیڑی نے کٹ لیا, قبیلی نے کٹ لیا. اللہ دے نبی انہاں دی پوری کھوڈ نو نقصان پہنچان دا ارادہ فرمایا. اللہ پاک نے آسمان تو وحی نازل فرمائی, میرے نبیا اے میری نکی جی مخلوق نو کچھ نہ کمی میری عبادت کر دیے. اے نکیاں نکیاں کیڑیاں میری عبادت کر دیاں نے, اے نکیاں نکیاں چوٹیاں میرا ذکر کر دیاں نے. سنن نسائی دی صحیح روایت ہے نبی پاک کو ایک طبیب آیا, کہندا سونیا میں ایک دوائی بنانا چاہنا وا, اس دوائی وچ مینڈک پانا ہے تے میں تواڈے کول پوچھنا چاہنا میں مینڈک نو ماراں کہ نہ ماراں. آقا فرماندے نے نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن قتلہ, نبی پاک نے مینڈک دے قتل تو منع فرما دیتا. فرمایا نہ مار کیونکہ مینڈک بھی اللہ پاک دا ذکر کردا ہے. حضرت امام ابن کثیر فرماندے نے تفسیر ابن کثیر اندر حضرت ادریس پیغمبر ایک دن اللہ پاک نے پوچھن لگے یا اللہ تیریاں مخلوقاں تیریاں کنیاں کوئی عبادتاں کر دیاں نے کہ سامنے کہ مینڈک جا رہا سی. فرمایا میری ادریس پیغمبر بہتا دور نہ جا دے کوئی پوچھ لے. اللہ پاک نے دی زبان حضرت ادریس پیغمبر نے سکھائی. او مینڈک نے پوچھیا اے دس مینڈک اپنے مالک دا کنا کو ذکر کرنا ہے, تو شرابہ پی کے سمجھنا ہے مسیتاں نو نقصان ہو جائے گا, تو مسیتاں دے بارے خلاف بول کے سمجھنا ہے اسلام دے تھم سٹ دے گا. اے ابن آدم تو کیڈا کمڑا ہے, اے ابن آدم تو کیڈا پاگل ہے, تینو پتہ ہی نہیں وہ کیڈی وڈی ذات ہے, تینو پتہ ہی نہیں وہ شان کیڈی وڈی ہے. حضرت ادریس فرماندے نے او مینڈکا دس رب دیاں کنیاں کو عبادتاں کرنا ہے تے کناں کو ذکر کرنا ہے. وہ کہندا ادریس پیغمبر اللہ پاک نے مینوں جدوں دا بنایا ہے اج پہلی واری تواڈے نال گل کیتی ہے, میں تے رب دی عبادت ہی کردا رہیا واں, اللہ دا ذکر ہی کردا رہیا واں, مالک نو یاد ہی کردا رہیا واں, اپنے خالق دی عبادت ہی کردا رہیا واں. اللہ اللہ میں قربان جاواں. حضرات دی وقار کائنات دی ہر شے میرے اللہ دی عبادت پہ کر دیے, میرے مالک نو سجدہ پہ کر دیے. یہ ساری خلقت رب نو سجدہ کر دیے, یہ ساری خلقت رب نو سجدہ کر دیے. صبح و شامی ذکر دے ہو کے پر دیے, صبح و شامی ذکر دے ہو کے پر دیے. بل بل کوئل ہد ہد مدح سرائس دا, بل بل کوئل ہد ہد مدح سرائس دا. ڈالی ڈالی پتا پتا ہے جے گوائس دا, ڈالی ڈالی پتا پتا ہے جے گوائس دا. پھلاں اُتے شبنم کیسا نظارہ ہے, پھلاں اُتے شبنم کیسا نظارہ ہے. دکھن پربت لیندا چڑھدا اس دا پسارا ہے. اللہ اللہ میں قربان جاواں, خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وللہ یسجد من فی السماوات ومن فی الارض, وللہ یسجد من فی السماوات ومن فی الارض طوعا وکرہا وظلالهم بالغدو والآصال. بندہ کدی بھی نہ سمجھے کہ مالک میرے سجدیاں دا محتاج ہے. نہیں پائی جان, وہ تو تیری بہتری کے لیے ہے. یہ تیرے سجدے تانے تاکہ تو اپنے مالک دا درشن پا سکے, یہ تیرے فائدے لئی نے.
اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون فرمایا میں جنانوں تے انسانوں اپنی عبادت دی گھر نال پیدا کیتا ہے اے بندیا عبادت کریا کر اپنے مالک دی اے جوانا عبادت کریا کر اپنے مالک دی اللہ اکبر اللہ تو فلمیں دیارے لگائے اللہ پاک نے تنے سواستے پیدا نہیں کیتا کہ تس اے پیر رب نے تنے سواستے نہیں دیتے کہ تو پیر نال چل کے چلا جائیں جناب سین میں بال تو نہ پیر نال چل کے چلا جائیں برائی دے اڈیاں بال اے پیر رب نے تنو تان دیتے نے تاکہ تو مسجد آیا کرے اللہ پاک دے گھر بچ آیا کرے اللہ پاک نے تنو اکھاں اس واسطے نہیں دیتیاں کہ تین اکھاں بنار لوکاں دیاں تیاں بڑا تکیا کرے اللہ پاک نے تنو اکھاں اس واسطے نہیں دیتیاں جوانا کہ تین اکھاں بنار گدیاں فلمیں تکیا کرے بلکہ اکھاں پہ رب نے تان دیتیاں نے تاکہ تو اللہ پاک دا گھر تکیا کرے تاکہ تو رب دا سونا در تکیا کرے یہ زبان مولا کریم نے تنے سواستے نہیں دیتی کہ تو زبان نال جھوٹ بکیا کرے گالیاں کڈیا کرے بلکہ زبان اللہ پاک نے تنے سواستے دیتی ہے کہ تو اپنے مالک دا قرآن پڑھیا کرے حضرت علامہ ابن تیمیہ امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالی حضرت امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالی جدو دمشق وچ آخری جیل کٹی ہے نا آخری قید کٹی ہے آخری قید دے اندر حضرت امام ابن تیمیہ نے 81 مرتبہ قرآن پاک پڑھیا 81 مرتبہ قرآن پاک پڑھیا ہر لوگوں حضرت امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالی دی عادت سی اور روزانہ 3 پارے قرآن پاک دے پڑھیا کر دے سن 3 پارے قرآن پاک دے ہٹیاں کھول کے بیٹھے جویں دنیا دی ہٹیاں چلان آئے شراباں پہ پینے جنہیں ملک الموت کو لکھا کے لے کے آیا کہ میں تیرے بال نہیں آنا حضرت امام ابن تیمیہ ایک دن وچ 3 پارے قرآن پاک دے پڑھ دینے ایک کائنات دے لوگوں جدو موت آئی ہے نا ادو بھی اللہ دا قرآن پڑھ دے پیسان حضرت امام ابن تیمیہ رحمت اللہ کے تعالی قرآن پاک دیئے نیتا تے پہنچے نے ان المتقین فی جنات بنہر ان المتقین فی جنات بنہر فی مقعد صدق عند ملیک مقتدر ادھر زبان تے جنت دا تذکرہ آ گیا ادھر رب بلو جنت دا سنیا آ گیا ہے اللہ اللہ یہ وہ لوگ تھے جو جان چکے تھے کہ ہم دنیا میں کس لیے آئے اسی بھی زحمت کریے تھوڑی دی یہ سوچنے دی کوشش کریے کلیاں بہ کے اپنے گریبان سے نظر پا کے سوچئے کہ بنان والے نے بنایا کس لیے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا اللہ فرما دینے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اسی جنات انسانوں میں جنات انسانوں اپنی عبادت دی گرد نال پیدا کیتا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار برا توجہ کرنا غور کرنا جنہ لوگاں نو سمجھ آ گئی دنیا تی آئے کس لیاں اللہ جاندانا وقت ضائع نہیں کیتا اللہ پاک دی عبادت اندر لگے رہے تیرا اپنو یاد کر دے رہے حضرت امام حبیب بن ابو زید رحمت اللہ علیہ کو بڑے بڑے اللہ دے بلی گزرے نے جو دے نماز پڑھیا کر دے سننا ایڈا لمحہ سجدہ کریا کر دے سن ایڈا لمحہ سجدہ کریا کر دے سن لوگ سمجھ دے سن شہ
شاید فوت ہو گئے نے دنیا چھڑ کر کے چلے گئے نے اللہ جسم انجا کر جانا جسم دی حالت انج دی ہو جانی لوگ انج کر کے ہلانا کتے فوت تے نہیں ہو گئے کتے روح تے نہیں قبض ہو گئی کتے دنیا تے نہیں چلے گئے ایڈا لمحہ سجدہ اللہ بزرگ کریا کر دے سن یارو وچ 80 سال دے بابے بھی بیٹھے ہو وچ 70 سال دے بڈھے بھی بیٹھے ہو آپ تواڈے چٹے بال آ گئے نے بزرگو اے تانوں موت دا سنیا آ گیا ہے کالے بال جب بگے ہوئے تے موت سنیا آیا کر کچھ فکر قبر دا پیارے کہ کیوں دل کھیڈی لایا چٹیاں داڑیاں والے جڑے بزرگ بیٹھے ہونا تانوں موت دے SMS پہ آندے نے تانوں موت دے میسج پہ آندے نے 70 سال دا بابا اپنے گریبان تے نظر پا کے سوچے کوئی ایک سجدہ ایڈا لمحہ ہے گا کوئی ایک سجدہ جو اللہ کے حضور اتنا لمبا کیا ہو کہ سجدے میں گر گئے ہو تے گھر والے آکھیا ہوئے کہ ابا جی فوت نہیں ہو گئے بیوی نے آکھیا ہوئے کہ میرا خامد دنیا تو ٹوٹ نہیں گیا ہے کوئی سجدہ کوئی نہیں ایک سجدہ بھی 70 سال کی نمازوں میں ہمارے پاس نہیں ہے دنیا تے عبادت کرنا ہے اللہ اللہ توجہ کرنا خبرہ تیزی وقار غور کر دے جانا درا اے کچھ بھی نہیں پائی جانا ہے دنیا کچھ بھی نہیں اے شراباں دے چھلکتے یہ شرابوں کے چھلکتے ہوئے جام یہ بدار حسن کا حسن اور یہ رنگین شامیں یہ کچھ نہیں ہے اے مٹیاراں تے کڑیاں جنہ دے پیچھے لگ کے تو اپنیاں جوانیاں پیا رولنا جوانا اے کچھ بھی نہیں نے اے سب دھوکا ہے یہ سب دنیا دا فراڈ ہے یہ سب میرے تیری امتحان واسطے ہے مالک نے پیدا تیس واسطے کیتا ہے آوی میں نے بندیاں دی کئیاں دی سمجھ نہیں آدھی اے جی میں نماز پڑھنتے ہوں دا پر میں نے مجبوری سی میں جمعہ تے پڑھا پر میں نے مجبوری سی میں ترجمہ تے قرآن دا پڑھا پر میں نے مجبوری سی میں داڑھی تے رکھا پر میں نے مجبوری کاری مجبوری بھائی اللہ کے حکم کے بعد بھی کوئی مجبوری ہے اللہ دے آرڈر تو بڑی کو مجبوری دنیا تے آتے میں نے بخاؤ اللہ کے آرڈر سے بڑی کائنات میں کوئی سب تو بڑا آرڈر رب دا بس ہے میں نماز پڑھوں دا میں نے مجبوری سی کادیاں مجبوریاں آئے کمڑے اے تے گلہ نہیں جڑیاں مالک نے پسند نے صبح صبح بندہ اٹھتا ہے بندے دے سر تے مجبوریاں دی پانڈ چکی ہوئی ہے بچیاں نو سکول چھڑنا ہے بچیاں نو سکولوں لینا ہے بچیاں دی فیس دا خرچہ تیار کرنا ہے اپنی بیگم دا نانو نفقہ بڑھانا ہے اپنے بڑھے والدین دی دوائی دے پیسے جوڑنے نے مقام دا کرایہ بھی بڑھانا ہے سجنا بجلی دا بل تے سوئی گیا دا بل بھی دینا ہے یہ ساریاں مجبوری دیاں پنڈا بندہ سر تے چک کے کرو نکل دائے پھر اپنی دکان دا شٹر چک دائے چاڑو مار کے پانی تراؤ کے بیٹھ جاندہ ہے ہجے مجبوریاں بیچے ہوندیاں نے کہ بڑیاں دیاں وعدہ جاندیاں نے مالک بلان لگ جاندہ حیّا علی الصلاة حیّا علی الفلاح میں آکھیا کر اللہ میں مجبوری ہے میں دکان کھولی بیٹھا نا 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 اے ساریاں مجبوریاں دیاں پنڈاں چک کے مارتی اپنے مالک دے در تے آ جا اپنے خالق دے در تے آ جا تاکہ تو سجدے چ ڈگیا پیا ہوئے تے مالک فرشتیاں نو آکھے اے دیکھو اے دیکھو اے میرا بندہ مینوں سجدہ پیا کردا جے اے میرے بندے دا مجبوریاں بھریا سجدہ جے اے میرے بندے دا مشکلات بھریا سجدہ جے اے فرشتے سجدے تسی بھی کر دے جے پر تواڈے سجدیاں وچ مجبوریاں نہیں آئی ابن آدم دے سجدے وچ مجبوریاں نے اللہ نے تینوں پیدا ہی تاں کیتا ہے رب نے تینوں بنایا ہی اس واسطے ہے ہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا
ہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ کھوسن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ کھوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن ہم سیر کو نکلے تو سب راستے ویران تھے کچھ ویران تھے کچھ قبرستان تھے قبرستان میں پڑی ہوئی ہڈیوں کے ارمان تھے ارے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے اے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے ہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا اے بنگلے زمیناں تے گڈیاں نہ ہوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں ہوڑے تیری التجا ہن رب دے در تے اس بندے دا دنیا تے رہنا بھی بڑا مزیدار ہے او دا دنیا تے جانا بھی بڑا لطف والا ہے جڑا دنیا دا مقصد حل کر کے ٹریا جڑا عبادت کر کے ٹریا اے تواڈے سامنے دنیا داراں تے جنازے بھی اٹھدے نے تے تواڈے سامنے انہاں تے جنازے بھی اٹھدے نے او جنہاں لوکاں نے زندگی وچ اپنے مقصد نو حل کر کے تے اپنے رب نو راضی کیتا ہے انہاں تے جنازیاں دی روحانیت ویکھیا کر انہاں دنیا تو جان والے عبادت گزاراں تے جنازیاں دا رش ویکھیا کر انہاں دنیا تو جان والے جنازے اے اللہ دے ولی تے علماء جڑے دنیا تو جاندے نے انہاں دے مگر جنازہ پڑھن والیاں دیاں سسکیاں تے ہچکیاں ویکھیا کر او ہچکیاں دسدیاں نے کہ دنیا تو کچھ لے کے جاندے پے حضرت امام یحییٰ بن معین رحمت اللہ تعالی علیہ بڑے بڑے امام گزرے نے بڑے بڑے تابعی گزرے نے جرابت تعدیل کے بہت بڑے امام گزرے ہیں مدینے پاک گئے نے مدینے موت آ گئی ہے حضرت امام یحییٰ بن معین مدینے فوت ہو گئے وضع علی سریر النبی حضرت امام یحییٰ بن معین دی لاش نو اس چار پائی تے لجایا گیا جس چار پائی تے نبی پاک آرام کریا کر دے سن وضع علی سریر النبی چار پائی جڑی آمنہ دے در یتیم دی چار پائی ہے اس چار پائی تے آپ دا جنازہ جا رہا ہے دنیا تے آن دا مقصد بھی حل ہو گیا تے دنیا تو جان دا سواد بھی آ گیا میں کیسے بتاؤں آپ کو کہ کامیاب جب دنیا سے جاتا ہے تو دے جان دا سٹائل ہی وکھرا ہوتا ہے اور تو دنیا داراں دیاں لینڈ کروزراں دا ویکھیا ہے اور تو دنیا داراں دا پروٹوکول ویکھیا ہے اور کدی کامیاب بندے دا دنیا تو جان دا پروٹوکول تو ویکھ تینوں پتہ لگے اللہ اللہ توجہ کرنا یہ تے اے ہے ساڈا دنیا دے تے آن دا مقصد اللہ سانو حال کرم دی توفیق دے اللہ اللہ میں قربان دا میں ایک اور مقام سنی اللہ بے قرآن دا یہ سورۃ البقرہ آیت نمبر 201 اللہ فرما دینے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار فرمایا کائنات دے لوگو جڑے ساڑے نیک بندے نے وہ ساڑے کو دعا کر دینے تے کی منگ دینے کہندے ربنا آتنا فی الدنیا حسنا اللہ دنیا چنگی دے دے اے مطلب نہیں کہ دنیا رب کو منگنی نہیں چاہی دی دکانہ کھولنیاں نہیں چاہی دیا کاروبار کرنا نہیں چاہی دا کرو بالکل کرو بلکہ میں اپنے قرآن دی روشنی چینج کمانگا ایسے قرآن نے تے جمعے دی چھٹی دا بھی ذکر کوئی نہیں کیتا قرآن کہندہ ہے جدو جمعے دی اذان ہو جائے او دو دکانہ بند کر دیو جمعہ پڑھو تے پڑھ کے پھر
پھر کھول لو تانوں کون کاروبار تو منع کردا ہے تانوں کون دکاناں کھولن تو منع کردا ہے تانوں کون چنگے کپڑے پاؤن تو منع کردا ہے آتنا فی دنیا حسنا دنیا دی زندگی بھی چنگی منگیا کرو لیکن کم اصل کیڑا ہے وفی الآخرۃ حسنا اللہ پاک کو آخرت بھی چنگی دا منگیا کرو وقنا عذاب النار تے آخرت دی نار دے عذاب کرو پناہ بھی منگیا کرو ہن اگر آپ ایسے تے غور کریے ایک نکا جو نکتہ سمجھ وچ آندا ہے وہ اے ہے اللہ پاک نے دنیا دے بارے ایک دعا دا حکم نظر کیتا ہے یعنی اس آیت دی اندر دنیا دی ایک دعا ہے آخرت دیاں دو دعاواں نے دنیا دی ایک آتنا فی دنیا حسنا بس یہ دنیا دی تے آخرت دے بارے کیے وفی الآخرۃ حسنا ایک دعا وقنا عذاب النار دوسری دعا یعنی بریک نکتہ سمجھ وچ چاہتا ہے دنیا تے توجہ بندے دی 1% ہونی چاہیے آخرت تے توجہ 2% ہونی چاہیے آخرت تے بندے دی توجہ تھوڑی ہونی چاہیے دنیا تے توجہ کاری ہونی چاہیے اور صبح تو لگ کے ہون تک آپ سارے کم کاج کیتے نے ذرا سوچئے نا دنیا تے ساڑی توجہ کنی کوئے آخرت تے ساڑی توجہ کنی کوئے ہمارا تو حال یہ ہے دنیا تے توجہ نہیں ہے کہ ایوانہ دے مالک بنے بیٹھے ہیں تی آخرت دی توجہ دا حال ہے وے کہ ایوانہ چ بیٹھے بڑے بڑے منسٹرانو سورہ اخلاص تک نہیں امدی آخرت وال ساڑی توجہ دا ہے حال ہے آخرت وال توجہ سندھ کے علاقہ میں ایک بندے نے انٹرویو لیا یہ جو الیکشنوں پر کھڑے ہونے والے تھے انہوں کسے نو قنوت دی دعا نہ آوے کسے نو کلمہ نہ آوے کسے نو جناب نماز دا ترجمہ نہ آئے دنیا کے لیے تو ہم الیکشن لڑنے کے لیے تیار ہیں دنیا کی کرسی کے لیے ایمان داؤ پہ لگانے کے لیے تیار ہیں اور آخرت کے بارے اپنا ایمان بیچنے کے لیے تیار ہیں حالانکہ یہ نہیں ہونا چاہیے دنیا تے 1% توجہ کرو آخرت تے 2% توجہ رکھو اللہ اللہ میں قربان داما نبی پاک علیہ السلام میرے پیغمبر دا گناہ کوئی نہیں میرے پیغمبر دی غلطی بھی کوئی نہیں اللہ پاک نے میرے نبی نو ایڈا معصوم بنایا کہ میرے نبی دے خیال وچ بھی کدی گناہ دا خیال نہیں آیا ایڈے پاک پیغمبر لیکن اس دے باوجود وہو تعبد اللہ پاک دی عبادت کر دینے ابھی تو آپ نے اعلان نبوت بھی نہیں کیا ہوا تھا یہ بخاری میں لکھا ہے اعلان نبوت سے پہلے بھی میرے پیغمبر غار حرات تے چلے جاندے تے 2-3 رات اللہ دی عبادت ہی کر دے رہندے اللہ پاک کو یاد کر دے رہندے تو ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر واسطے کھانا تیار کریا کر دیا اللہ کو ہمدرد پی بھی اور نیکی دے کام وچ معاون پی بھی میرے پیغمبر نے فرمایا بیوی او چنگی ہے جڑی دین دے کام وچ تہاڈی معاونت کرن والی ہوے ماں خدیجہ میرے پیغمبر واسطے کھانا لے کر کے جا کر دی معاون بیوی میرے پیغمبر دے دین دے معاملے چ معاون بیوی اللہ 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 میں قربان جاواں تائیں تے اللہ پاک نے ماں خدیجہ نو رتبہ عطا فرمایا حدیث پاک اندر آندا ہے جبریل آ کے عرض کردے نے محبوبہ خدیجہ آ رہی ہے اونوں سلام بھی کہہ دیا جے تے نالے کہہ دیا جے اللہ پاک نے خدیجہ واسطے جنت وچ ایک محل بنا چھڑیا ہے اللہ اللہ مومنہ دی سب تو پہلی ماں مومنہ دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ یودنا مومنہ دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ یودنا پوچھے تے خدیجہ یودنا وفائے مصطفیٰ دی داستان وفائے مصطفیٰ دی داستان پوچھے تے خدیجہ یودنا خدیجہ کوئی آمتے نہیں خدیجہ کوئی آمتے نہیں نبوت
نبوت دی پہلی رازداں نبوت دی پہلی رازداں حجت خدیجہ بنا زینب رقیہ ام کلثوم دی زینب رقیہ ام کلثوم دی نال فاطمہ دی ہے جماں حجت خدیجہ بنا مومنان دی سب تو پہلی ماں حجت خدیجہ بنا وہو التعبد بیوی کھانا تیار کر رہی ہے بیوی میرے پیغمبر کے لیے آرام کا انتظام کر رہی ہے اور میرے پیغمبر اللہ کی عبادت میں لگے ہوئے ہیں وہو التعبد کوہ صفا کی بلندی پر دنیا ساری تھمے بندے سارے تھمے نے وہ کاروباراں چ لگے نے تو میرے پیغمبر اپنے رب دی عبادت پہ کر دے نے ساری رات حضرت ابو ہریرہ دے گھر وچ قیام ہوندا ساری رات قیام اللیل چلدا حضرت ابو ہریرہ دے گھر اندر آپ نے رات دے 3 حصے کیتے نے ایک حصہ آپ قیام کر دے نے پھر سو جاندے نے تے بیوی قیام کر دیے پھر آپ دا غلام قیام کردا ہے روزانہ ڈیلی حضرت ابو ہریرہ دے گھر وچ روزانہ اللہ پاک دی کتاب ساری رات پڑھی جاندی ہے اور میرے پیغمبر دے کئی صحابی دے سن ایک دن روزہ رکھ دے سن تے ایک دن افطار کر دے سن ایک صحابی کر لگے محبوبہ میں ڈیلی روزہ رکھنے دی طاقت رکھنا وا پر میں نہ اپنے آپ تے مشقت نہ پا بلکہ تو انج روزہ رکھیا کر جویں حضرت داؤد پیغمبر روزہ رکھیا کر دے سن سب تو بہترین روزہ حضرت داؤد پیغمبر دا روزہ ہے محبوبہ کیڑا روزہ ہے فرمایا صوم الدہر حضرت داؤد پیغمبر کا روزہ صوم الدہر تھا محبوبہ کیویں دا روزہ فرمایا حضرت داؤد نے ساری زندگی ایک دن روزہ رکھیا تے دوسرے دن افطار کیتا ہے ساری زندگی انج گزر گئی ہے یار وہ لوگ سن جنہاں دی توجہ آخرت تے سی دنیا کمان لگے ہاں اسی دنیا تے کوٹھیاں بنا لگے ہاں آؤ توجہ آخرت وال کریے فرمایا ربنا آتنا فی الدنیا حسنا وفی الاخرۃ حسنا وقنا عذاب النار وآخر